بسم اللہ الرحمن الرحیم نحمدہ ونصلی ونسلم علی رسولہ الکریم وعلی آلہ واصحابہ واہل بیتہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم النبی اولی بالمؤمنین من انفسهم وازواجہ امہاتہم صدق اللہ العلی العظیم وبلغنا رسولہ النبی الکریم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ مصطفیٰ جان رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم کا فرمان مبارک ہے، زینوا مجالسکم بالصلاۃ علیہ فإن صلاتکم علیہ نور لکم یوم القیامہ، کہ مجھ پر درود پاک پڑھ کر اپنی محفلوں کو سجا لیا کرو، اور مجھ پر درود پاک پڑھنا قیامت کے دن تمہارے لیے نور ہوگا۔ حصول برکت کے لیے ہمیں ہر وقت ہی درود پاک پڑھتے رہنا چاہیے۔ اب بھی حصول برکت کے لیے ایک مرتبہ کریم آقا رحیم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم کی عظیم کریم بارگاہ میں محبت و عقیدت کے ساتھ درود و سلام کے نذرانے پیش کریے۔ پڑھ لیجئے، الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ، الصلاۃ والسلام علیک یا رحمت للعالمین وعلی آلک و اصحابک یا سیدی یا مکین قلوب المؤمنین۔ ایک حدیث مبارکہ تو میں اپنی گفتگو دا آغاز کراں گا۔ حضور نبی اکرم نور مجسم شفیع معظم صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان مبارک ہے، اذا مررتم بریاض الجنہ فرتعوا۔ فرمایا کہ اے میرے صحابہ، جدو دہاڑا گزر جنت دے باغاں دے وچوں ہویا کرے تو کچھ چیز کھا پی لیا کرو۔ صحابہ کرام بڑے حیران ہو کے عرض کردے نے، آقا جنت مرن تو بعد ملے گی، لیکن تسی فرما رہے ہو کہ دہاڑا گزر اگر جنت دے باغاں وچ ہوئے تو کچھ چیز کھا پی لیا کرو۔ قالوا وما رعاد الجنہ، آقا یہ جنت کی چیز ہے؟ تو پیارے آقا دو عالم کے داتا صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا مساجد اللہ، فرمایا جڑیاں مسجداں نے یہ جنت دے باغ نے۔ مسجداں جنت دے باغ نے۔ کتنے بد نصیب نے وہ لوگ کہ اپنے گھر دے وچوں اٹھ کے اس جنت وچ نہیں جا سکتے، اپنے گھر دے وچوں اٹھ کے اس نو جس نو حضور نے جنت دا باغ قرار دیتا ہے، فرمایا مسجداں جنت دے باغ نے۔ گویا کہ جیڑا انسان اپنے گھر وچوں اٹھ کے مسجد وچ چلا گیا، وہ گویا کہ جنت دے باغ وچ چلا گیا۔ تو کتنے بد نصیب نے وہ لوگ کہ جو اپنے اس گھر دے وچوں اٹھ کے اس جنت وچ نہیں جا سکے، وہ قبر وچوں اٹھ کے اس جنت وچ کیویں جا سکن گے؟ تو لمحہ فکریہ ہے ساڈے واسطے، تہاڈا یہ اجتماع دیکھ کے، اتفاق کمیٹی دی محنت نو دیکھ کے، کوشش نو دیکھ کے دل باغ باغ ہو گیا۔ لیکن کاش اتنا مجمع سانو ہر نماز تے مسجد وچ بھی مل جاوے، تے پھر تے جناب وارے نیارے ہو جان۔
لمحہ فکریہ میں جو دے دیتا ہے، خوش نصیب نے ہو کہ جڑے اس گھر دے وچ اٹھ کے اللہ دے مسجد دے وچ پہنچ کے جنت دے باغ دے وچ پہنچ کے اپنی حاضری پیش کر دینے۔ اتفاق کمیٹی نو اللہ پاک تا قیامت اتفاق دی برکت دے نال مالا مال فرمائے۔ انہاں نے اس دفعہ جو میرے ذمے موضوع لگایا اس دا پہلا حصہ ام المؤمنین ملکہ بہشت بری حضرت سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا وسلام اللہ تعالی علیہا، انہاں دی حالات زندگی مبارک دے خوبصورت واقعات، چونکہ اسلامی ماما بہنا بھی اس محفل نو سماعت فرما رہی نے، انہاں دے واسطے بھی نصیحت دے کچھ پہلو انشاءاللہ تعالی سامنے آن گے۔ اور دوسرا ہے کہ والدین دنیا تو چلے جان انہاں دے حقوق اولاد دے ذمہ کی نے۔ مختصر وقت وچ میں اپنی حاضری پیش کر کے اپنی گفتگو نو سمیٹاں گا۔ اللہ پاک میری زبان تے کلمۃ الحق جاری فرمائے۔ اللہ کریم نے ارشاد فرمایا النبی اولا بالمؤمنین من انفسہم، کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم ایمان والیاں نو انہاں دیاں جاناں تو زیادہ انہاں دے مالک نے۔ وَأَزْوَاجُهُ أُمَّهَاتُهُمْ، اور نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں بیویاں ایمان والیاں دیاں ماواں نے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں بیویاں ایمان والیاں دیاں ماواں نے، اور حضور مسلمان مومن دی جان تو بڑھ کے اس دے مالک نے۔ خودکشی حرام ہے شریعت دے اندر، حالانکہ دیکھیا جائے تو خودکشی کرنا اللہ کسے دا نقصان نہیں کردا، وہ اپنا نقصان کردا ہے۔ تو حرام کیوں؟ انہیں کسے دا نقصان تے نہیں کیتا، ہاں کسے دا نقصان کردا تے بات سمجھ چاندی سی، نقصان تے انہیں اپنا کیتا، تے پھر حرام کیوں؟ حرام اس واسطے کہ اس نے ملکیت مصطفیٰ دے وچ دخل اندازی کیتی ہے۔ او دی جان دا مالک او خود نہیں سی، بلکہ ذات مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم سی۔ اللہ کریم نے خود کشی نو اس واسطے حرام قرار دیتا کہ وہ اپنی جان تے ظلم کرنا لیا، اپنے آپ نو قتل کرنا لیا، تو اپنی جان نو قتل کر کے ملکیت مصطفیٰ دے وچ دخل اندازی کر رہے ہیں، اس واسطے میں خود کشی نو حرام قرار دے رہا۔ فرمایا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں بیویاں ایمان والیاں دیاں ماواں نے، ایمان والیاں دیاں ماواں نے، اور جو آپ نو مقام مرتبہ ملیا خدا شاہد ہے تمام ازواج وچوں کسی نو نصیب نہ ہو سکیا، صرف آپ دا خاصہ سی جو اللہ کریم نے جناب سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا نو عطا فرمایا۔ زندگی مبارک دے بڑے خوبصورت پہلو نے اگر دیکھیا جائے تو آپ دا خاندان ہی سرداران دے نالے، آپ دا لقب ملکہ عرب، ملکہ فہم و فراست، کہ جتنے بھی عرب دے رئیس سردار چودھری انہاں سارے دیاں دولتاں نو ملایا جائے اور سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا آپ دی دولت نو ایک پلڑے دے وچ رکھیا جائے، آپ دی دولت پھر بھی انہاں تو زیادہ سی۔ اور ملکہ فہم و فراست کس طرح کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نو سمجھن دے وچ، جاچن دے وچ، جانن دے وچ جو اللہ کریم نے آپ نو صلاحیت عطا فرمائی سی کسی اور نو عطا نہیں سی فرمائی۔ اور صدقے جاواں سرداران دے نال خود بھی سردار، اللہ کریم نے جو دلہا عطا فرمایا وہ نبیاں وچوں سردار، جو بیٹی عطا فرمائی وہ تمام جنتی عورتاں دی سردار، اور جو دماد عطا کیتا وہ سارے ولیاں دا سردار، اور جو
کیتے امام حسن تے حسین او تمام شہیداں دے بھی سردار نے، تمام جنتی جواناں دے بھی سردار نے. آپ دا تعلق سرداراں دے نال نے. اور میں اگلا جملہ اس تو زیادہ خوبصورت دین لگے ہاں. جتنے نبی گزرے انہاں دیاں بیویاں ام المؤمنین نہیں سن. حضرت اسماعیل علیہ السلام دی والدہ ماجدہ جناب سیدہ ہاجرہ صرف ابراہیم دی ماں، صرف حضرت ابراہیم دی بیوی ہے، کسی امتی دی ماں نہیں. حضرت عیسیٰ علیہ السلام دی ماں مریم صرف مریم دی ماں ہے، کسی امتی دی ماں نہیں. لیکن حضور دیاں بیویاں نو اللہ نے مقام عطا فرمایا ہے. فرمایا جننے بھی کلمہ گو ہون گے میرے محبوب دا کلمہ پڑھن والے ہون گے، حضور دیاں بیویاں سارے ایمان والے دیاں ماما ہون گیاں. تیسرا جملہ میں اس تو خوبصورت دین لگیا. باقی زوجہ صرف زوجہ نے، لیکن جدو حضور دی ازواج دی واری آئی فرمایا صرف زوجہ نہیں، ازواج مطہرات نے، اے پاک بیبیاں نے، اے پاک بیبیاں نے. اے خالق و مالک کیوں؟ فرمایا قاعدہ کلیہ ہے الخبیثات للخبیثین والخبیثون للخبیثات والطیبات للطیبین والطیبون للطیبات. اگر بندہ خبیث ہوئے بیوی بھی خبیث ملے گی، اگر عورت خبیث ہے مرد بھی خبیث ملے گا، اگر مرد پاک ہے بیوی بھی پاک ملے گی، اگر بیوی پاک ہے مرد بھی پاک ملے گا. فرمایا اپنے محبوب نو بیبیاں پاک تا عطا فرمائیاں نے کہ خود ہو تطہیر دے مالک نے، خود اللہ پاک نے مقام مرتبہ انہوں عطا فرمایا ہے. اور جناب سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ آپ دی شان چ پہلا جملہ دین لگیاں. جنوں تنہا 25 سال نبی پاک ملن انہوں سیدہ خدیجہ الکبریٰ دے دے. کتنے سال؟ اچھی بولو سارے، کتنے سال؟ جناب سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ جدو آپ دے فضائل بیان کیتے جانتے بیان کیتا جاندہ ہے کہ رات وچ تنہا 3 راتاں تے 3 دن ملے. حضرت عمر فاروق آکھدے ہوندے سن کہ اے ابو بکر صدیق میری زندگی دیاں ساریاں نیکیاں لے لو، مینوں غار والیاں 3 دن تے 3 راتاں دے دیو. جنوں 3 دن تے 3 راتاں ملن اودا اے مقام مرتبہ ہے تے جنوں 25 سال تنہا مصطفیٰ ملنا، جنوں 25 سال تنہا مصطفیٰ ملن. کس طرح؟ جناب سیدہ خدیجہ الکبریٰ دے ہوندیاں حضور نے دوجی شادی نہیں فرمائی. ہائے ہائے ہائے، شادی نہیں سے فرمائی. بولو سبحان اللہ. جنی دیر تک جناب سیدہ خدیجہ الکبریٰ زندہ رہیاں نے شادی نہیں فرمائی، اور جنی دیر تک جناب سیدہ فاطمہ الزہرا زندہ رہیاں نے مولا علی شیر خدا نے شادی نہیں فرمائی. شادی تو منع کر دیتا. یا اللہ کیوں؟ یا رسول اللہ کیوں؟ فرمایا بیوی ہوندی ہے سوکن. بولو بیوی ہوندی ہے، اگر ایک بندے دیاں 2 شادیاں ہون 2 بیویاں ہون تو آپس دے وچ سوکنا بندیاں نے، شریکاں بندیاں نے. فرمایا کائنات وچ 2 ہستیاں تے ایسیاں نے اللہ کریم نو نہ انہاں دی شریک پسند ہے نہ سوکن پسند ہے. ایک جناب سیدہ خدیجہ الکبریٰ ہے، دوسری جناب فاطمہ الزہرا ہے. اللہ کریم نے پسند نہیں سی کہ انہاں دی کوئی شریک بنے، انہاں دی کوئی سوکن بنے. اور مصطفیٰ نے 25 سال گزارے، باقی تقریباً 10-11 سال دے وچ باقی حضور نے شادیاں فرمائیاں. باقی شادیاں حضور نے 10-11 سالاں وچ 10 شادیاں، 13 دا بھی قول ملدا ہے کہ حضور دیاں 13 بیویاں سن. لیکن میں صدقے جاواں حضور فرماندے ہوندے سن کہ اے خدیجہ الکبریٰ میں جدوں تواڈے کول تشریف لے کے آنا مینوں سکون مل جاندا ہے. ہائے ہائے ہائے، کائنات نو حضور دے قدماں چ سکون ملے، کائنات نو حضور دے قدماں وچ جا کے نصیب ملے. اج بھی جڑا چلا جاوے مدینہ شریف آندا مینوں بڑا سکون ملیا ہے. میں گنبد خضرا نو دیکھے میرا دل باغ باغ ہو گیا ہے. میں پوچھنا چاہنا کہ جنوں مصطفیٰ دے قدماں وچ سکون ملے اونوں جناب اج دا امتی تے عاشق آکھدے ہو، تے جنوں جس ذات نو جناب سیدہ خدیجہ الکبریٰ دے کولے جا کے سکون ملے انہاں دا مقام مرتبہ کی ہوئے گا. اللہ کریم نے اس قدر مقام مرتبے دے نال نوازیا ہے. اور جدو بھی
سید عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرمادیاں نے وَلَٰكِن يُكْثِرُ ذِكْرًا، حضور اکثر ختیجہ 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 اے نا لیندیا رہنا۔ ایک دن میں کہہ بیٹھی حضور اللہ پاک نے تانوں اور بھی تے بیویاں عطا فرمائیاں نے، آپ نے فرمایا ختیجہ ختیجہ ہی سی، ختیجہ ختیجہ ہی سی، ختیجہ ختیجہ ہی سی۔ آپ نے فرمایا کہ اے عائشہ تساں نے سکھ والی زندگی ویکھی ہے، خدیجۃ الکبریٰ میری وہ ساتھی ہے جن نے دکھ والی زندگی بھی ویکھی ہے، سکھ والی زندگی بھی ویکھی ہے۔ 20 کنیزاں، 20 خادماں آپ دیاں نکرانیاں سن، 20 خادماں آپ دے گھر وچ کم کاج کر دیاں سن، لیکن جدو حضور دی زوجیت وچ تشریف لے کے گئیاں تے پھر اپنی ہتھاں دے نال خود ہی سرکار دے جوڑے مبارک صاف فرما رہیاں نے، خود حضور دے کپڑے مبارک صاف فرما رہیاں نے۔ آج کھاندے پیندے دھی گھر دی دھی آ جاوے نا ایسے گھر وچ کہ جڑا جناب مالی طور تے فراوانی نہیں رکھدا، نعمتاں تے سہولتاں زیادہ نہیں دے سکدا، کھاندے پیندے گھر دی دھی گل گل تے تانے تے میں مار دیئے کہ میں کیڑے گھر وچ آ گئی ہاں، مینوں فلاں نعمت نہیں ملی، مینوں فلاں سہولت نہیں ملی۔ اس دھی نو جناب سیدہ خدیجہ الکبریٰ تو سبق حاصل کرنا چاہیے کہ جدے گھر وچ 20 خادمہ ہون، 20 نکرانیاں ہون، جدو مصطفیٰ دی بارگاہ وچ آن تے عرض کرن کے ہے آقا میں مال بھی تواڈے تو قربان کر دیتا، ساریاں کنیزاں بھی تواڈے تو قربان کر دیتی۔ اللہ اکبر، اے مقام مرتبہ، اور آپ دی زندگی دا بڑا خوبصورت پہلو کہ حضور پاک دی جنی بھی اولاد ہوئی ہے نا، جنی بھی اولاد سی حضور پاک دی سوائے حضرت ابراہیم تو ساری اولاد بھی جناب سیدہ خدیجہ الکبریٰ وچوں سی، اور کائنات دے وچ جننے بھی سادات نے، کائنات دے وچ جننے بھی سید نے، انہاں دی بنیاد اور انہاں دی ابتدا بھی جناب سیدہ خدیجہ الکبریٰ نے۔ اگر وہ نہ ہوندیاں کائنات وچ کوئی سید نہ ہوندا، اللہ خالق کائنات نے قیامت تک جتنے بھی سادات پیدا فرمائے نے انہاں دی ابتدا اور انہاں دی بنیاد جناب سیدہ خدیجہ الکبریٰ نو بنا دیتا ہے۔ اللہ اکبر، حضور صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دی زندگی دا خوبصورت پہلو دیکھو، 25 سال حضور دی زندگی مبارک اور 40 سال جناب سیدہ خدیجہ الکبریٰ دی عمر مبارک۔ آج ساڈا معاشرہ منڈے دی عمر ہوئے 25 سال تے کڑی دی عمر ہوئے 40 سال، ساڈا معاشرہ قبول کرے گا؟ بولو نہیں کردہ۔ او کس نبی دا کلمہ پڑھ دے ہو؟ اس نبی دی زندگی دیکھو، اس نبی دی سیرت نو دیکھو کہ جناب سیدہ خدیجہ الکبریٰ دی عمر مبارک 40 سال اور حضور دی عمر مبارک 25 سال تے حضور کلمہ اونا دے نال نکاح شادی فرما رہے نے، اور شادی دا نکاح کرن دا واقعہ بھی بڑا خوبصورت ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی پھپھو جان حضرت عاتقہ اپنے بھائی جناب حضرت ابو طالب نو کہن لگیاں کہ ہون کریم آقا جوان ہو گئے نے تے انہاں دی کوئی شادی دا بھی بندوبست کرنا چاہیے، انہاں دی شادی دا بھی کوئی بندوبست ہوئے۔ آپ نے فرمایا ٹھیک ہے بالکل، لیکن اس ٹائم حالات اجازت نہیں دیندے۔ تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سکی پھپھو جان حضرت صفیہ دی شادی ہوئی سی حضرت خدیجہ الکبریٰ دے بھائی نال۔ حضور دی سکی پھپھو جان حضرت صفیہ دی شادی سی حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا و سلام اللہ تعالی علیہا۔ کئی سلام اللہ تے بھی چیخ دینے، ہاں سنی ہو کے او لبادہ اہل سنت دا روح جناب دھار کے تے چیخ دینے، اور میں کہا جنہاں نو رب آپ سلام بھیجے، ہائے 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 ہائے، جنہاں نو رب آپ سلام بھیجے، اے اوہ بیوی ہے جڑی کھانا لے کے جا رہی ہے، ستو لے کے جا رہی ہے۔ اللہ کریم فرماندا جبریل جا میرے محبوب نو کہہ جڑی بی بی کھانا لے کے آ رہی ہے سلام اللہ تعالی علیہا، اے دیتی اللہ دا بھی سلام ہوئے۔ جبریل سلام لے کے آئے، عرض کر دینے آقا جڑی بی بی کھانا لے کے آ رہی ہے او دیتے اللہ دا بھی سلام ہوئے تے میری طرف بھی سلام ہوئے، سلام ہوئے، سلام ہوئے۔
जिन्ना ते रब आप सलाम भेजे सानू सलाम भेजन लगा कि तकलीफ होनी चाहिए। हाँ जी, बड़ा वो जनाब हजरत सफिया ने कहना हुण माल इन्ना होवे, इन्नी राइसा ते सरदार होवे कि पूरे मक्के दे चौधरी ते पूरे मक्के दे सरदारां दी दौलत एक पासे ते बीबी पाक दी दौलत, फिर भी ज्यादा आप दी दौलत। आप नूं परेशानी बनदी सी कि बंदा को अमानतदार दयानतदार नहीं मिलदा जिहड़ा मेरा माल लैके जावे, जिहड़ा मेरा काफला लैके जावे। अल्लाहु अकबर। 8000 ऊंट, कितने? 8000 ऊंट सी आप दे कोले, जिहड़ा आप दा गल्ला आप दा माल लैके मुल्क शाम दी तरफ या मुख्तलिफ इलाकों की तरफ जांदा हुंदा सी। हजरत सफिया कहन लगी जिहड़ा मेरा भतीजा है ना सोना भी बड़ा है ते अमानतदार भी बड़ा है। उन्हें कहा सी आप नहीं आते, उन्होंने तो अबू जहल भी आंदा भी सादक भी ने अमीन भी ने। मेरा भतीजा तो ये भी दुश्मन होके तारीफा करते ने, दुश्मन होके की करते ने ते ज़ौहरी साहब ने ताइयों किया है ना, कहते ने सोना बोले ते बनन सिपारे मेरे आका दी गुफ्तार वेखो दुश्मना ने बई दुश्मना ने भी तारीफ कीती कमली वाले दा किरदार वेखो। फरमाया अमानतदार भी है। ते हजरत सैयदा खतीजतुल कुबरा रदी अल्लाह तआला अन्हा आप दा कोई प्रोग्राम नहीं सी शादी करन दा, निकाह करन दा आप दा कोई प्रोग्राम नहीं सी। आप दा प्रोग्राम ये सी भी अल्लाह पाक ने जिहड़ी पहली औलाद दित्ती ना भी उन्हां दी देखभाल कीती जाए, उन्हां दी तरबियत कीती जाए। एक दिन ख्वाब देखिया सैयदा खतीजतुल कुबरा ने, ख्वाब की वेखदियां ने कि आसमानां दा सूरज उन्हां दी झोली विच ते वरका बिन नौफल आप दा चाचा दा भाई सी, वो आसमानी किताबां दा आलिम भी सी, हाफिज भी सी। ते दौरे जहलीयत विच भी उन्हें किसी बुत नूं सजदा नहीं कीता बल्कि वहदहू ला शरीक दी इबादत की थी। उन्हां दे कोल गए, कहन लगे कि मैं ख्वाब च सूरज देखा है कि वो मेरी गोद विच है, इस ख्वाब दी तबीर की है। ते वरका बिन नौफल कहन लगे सैयदा खतीजतुल कुबरा तुहानू याद होवे मैं क्या सी तौरात विच भी लिखा होया है, ज़बूर च भी लिखा होया है, इंजील च भी लिखा होया है कि आखिरी नबी ने आना है। हाँ आप फरमान लगे याद है मैनू। फरमाया इस ख्वाब की तबीर ये वे कि उन्हां दा सर मुबारक होवेगा, तुहाडी गोद मुबारक होवेगी। अल्लाहु अकबर। आप हैरान हो गईयां, मजीद मुतासर होईयां। इदों हुण प्यारे आका सल्लल्लाहु अलैहि वसल्लम तशरीफ लेके आ रहे ने, दरमियान च पर्दा है जिहड़ी दौरे जहलीयत विच भी लकबे ताहिरा रखे। हाय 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 हाय, दौरे जहलीयत विच भी जिन्हां नूं ताहिरा किया जावे, पक्कीज़ा पाक साफ सुथरी रहन वाली, उन्हां नूं जनाब सैयदा खतीजतुल कुबरा आखदे ने। दरमियान दे विच पर्दा, अचानक नजर उठी ते चेहरा मुस्तफा ते पई। ख्वाब याद आ गया, कहन लगी जिहड़ा ख्वाब च वेख्या सी ये ते ओही लगदा है। हाय हाय हाय, वो पर्दे विच गल्लां होईयां। करीम आका ने फरमाया पूछा तनख्वाह कितनी लाओगे? आपने फरमाया मैं तनख्वाह लैन नहीं आया, हाँ माल लैके जावांगा, जिहड़ा नफा होवेगा वो अपना अद्धो अध। उन्हें कहा ठीक है जनाब। हजरत खतीजतुल कुबरा दिल विच कहंदियां ने जिथे दिल दा सौदा हो जावे फिर उत्थे माल दा की करना है। ये ते हुण बहाने बन के रह गए ने। अल्लाहु अकबर। गए हजरत मैसरा आप दा वफादार गुलाम सी, जनाब सैयदा खतीजतुल कुबरा रदी अल्लाह तआला अन्हा दा उन्होंने साथ भेजिया। फरमाया डबल तनख्वाह मिलेगी, मुस्तफा दियां अदावां वेखनियां ने, हुजूर दे हरकत तो सकनात देखने ने कि इन्हां नाल किस तरह दे मामलात आंदे ने। हजरत मैसरा कहन लगे इंशाअल्लाह किसी किस्म की कमी नहीं रहेगी इन्हां दी अदावां विच, इन्हां दे हरकत तो सकनात विच। हजरत मैसरा चले, ऊंठां दी कतार है, तरीका कार सी भी जेड़ा ऊंट बीमार हो जाता सी
ਉਹਨੂੰ ਕਾਫਲੇ ਵਾਲੇ ਜ਼ਬਾ ਕਰਕੇ ਤਕਸੀਮ ਕਰ ਲੈਂਦੇ ਸੀ ਔਰ ਉਹਦਾ ਸਮਾਨ ਬਾਕੀ ਊਂਠਾਂ ਤੇ ਤਕਸੀਮ ਕਰਕੇ ਲੱਦ ਲਿਆ ਜਾਂਦਾ ਸੀ। ਅਚਾਨਕ ਕੀ ਹੋਇਆ, ਕਰੀਮ ਆਕਾ ਸਿਪਾ ਸਲਾਰ ਨੇ, ਅਮੀਰ ਨੇ ਇਸ ਕਾਫਲੇ ਦੇ, ਅਬੂ ਜਾਲ ਵਰਗੇ ਦੁਸ਼ਮਨ, ਬੜੇ ਬੜੇ ਦੁਸ਼ਮਨ ਇਸ ਕਾਫਲੇ ਵਿੱਚ ਨੇ ਤੇ ਜਨਾਬ ਜਾ ਰਿਹਾ। ਅਚਾਨਕ ਕੀ ਹੋਇਆ ਵੀ ਪਿਛਲੇ ਜਿਹੜੇ ਆਖਰੀ ਊਂਠ ਨੇ ਨਾ ਉਹ ਬਹਿ ਗਏ ਜਾਣ ਬੁੱਝ ਕੇ, ਸਾਰਾ ਕਾਫਲਾ ਰੁਕ ਗਿਆ। ਜਦੋਂ ਸਾਰਾ ਕਾਫਲਾ ਰੁਕਿਆ ਕਰੀਮ ਆਕਾ ਨੂੰ ਖਬਰ ਹੋਈ, ਹਜ਼ਰਤ ਮੈਸਰਾ ਕਹਿਣ ਲੱਗੇ ਅੱਗੇ ਤਰੀਕਾ ਕਰੇ ਕਿ ਜਿਹੜਾ ਊਂਠ ਬਿਮਾਰ ਹੋ ਜਾਵੇ ਉਹਨੂੰ ਜ਼ਬਾ ਕਰਕੇ ਗੋਸ਼ਤ ਤਕਸੀਮ ਕਰ ਲਿਆ ਜਾਂਦਾ ਹੈ ਔਰ ਉਹਦਾ ਮਾਲ ਬਾਕੀ ਊਂਠਾਂ ਤੇ ਤਕਸੀਮ ਕਰਕੇ ਲੱਦ ਦਿੱਤਾ ਜਾਂਦਾ ਹੈ। ਹੁਣ 2 ਊਂਠ ਬਿਮਾਰ ਹੋ ਗਏ ਨੇ, ਕੀ ਹੁਕਮ ਹੈ? ਹੁਜ਼ੂਰ ਨੇ ਫਰਮਾਇਆ ਜਾਂ ਮੈਨੂੰ ਲੈ ਚੱਲੋ ਤੇ ਜਾਂ ਊਂਠ ਮੇਰੀ ਬਾਰਗਾਹ ਵਿੱਚ ਲੈ ਆਵੋ। ਹੁਣ ਇੰਜ ਨਹੀਂ ਹੋਣਾ ਜੋ ਪਹਿਲੇ ਹੋਇਆ ਸੀ। ਹਜ਼ਰਤ ਮੈਸਰਾ ਹੈਰਾਨ ਹੋ ਗਏ ਕਿ ਇਹ ਕੀ ਕਹਿਣ ਲੱਗੇ ਨੇ, ਹੁਣ ਉਂਝ ਨਹੀਂ ਹੋਣਾ ਜਿਵੇਂ ਪਹਿਲੇ ਹੁੰਦਾ ਸੀ। ਉਹ ਅਰਜ਼ ਕਰਦੇ ਨੇ ਆਕਾ ਉਹ ਤੁਹਾਡੇ ਕੋਲੇ ਨਹੀਂ ਆ ਸਕਦੇ। ਕਰੀਮ ਆਕਾ ਖੁਦ ਤਸ਼ਰੀਫ ਲੈ ਕੇ ਆਏ। ਯਦੁੱਲਾ ਦੀ ਸ਼ਾਨ ਵਾਲੇ ਹੱਥ ਮੁਬਾਰਕ ਜਦੋਂ ਊਂਠਾਂ ਤੇ ਫੇਰੇ ਤੇ ਊਂਠਾਂ ਨੂੰ ਫਰਮਾਇਆ ਤੁਸੀਂ ਪ੍ਰੋਗਰਾਮ ਕੀ ਬਣਾਇਆ ਸੀ? ਉਹ ਊਂਠ ਬੋਲ ਕੇ ਕਹਿਣ ਲੱਗੇ ਆਕਾ ਖੁਸ਼ ਨਸੀਬ ਸਾਂ ਵੀ ਅੱਜ ਸਾਡੇ ਕਾਫਲੇ ਦਾ ਸਿਪਾ ਸਲਾਰ ਤੁਸੀਂ ਹੋ, लेकिन बदनसीबी है कि साडा नंबर आखिर ते लग गया, सानू नजर नहीं सी आंदे, असां ने प्रोग्राम बनाया कि बैठ जाने आ। ये दूजा कहने लगे छुरी फिरेगी। मैं क्या रहमत नाल होवे ते छुरी फिर जावे? ये हो सकता है करीम आका साने प्रोग्राम बनाया सी, जान बच के बैठे आ असी तुहाडी ज़ियारत नसीब होवे। मुस्तफा ने फरमाया बस साडे हाथ लगन दी देर सी, पहले ऊंट सारियां तो पीछे सी हुण सारियां तो अगे अगे जा रहे हैं। हजरत मैसरा लिखते ने पहली गल। दूसरी गल की लिखते ने भी सारे काफिले ते धुप्पे जिथे हुजूर ने उत्थे छाए, उत्थे की आसमाना ने, आसमाना ते बदली दे टुकड़े ने साया कीता होया है। मैसरा लिखते ने अगे थोड़ा जा काफिला गया, ठहरिया, हुजूर एक दरख्त दे थले टेक ला के बैठे। राहिब रहिंदा सी पादरी, गिरजे चों बाहर आया ते हजरत मैसरा नूं कहन लग्या ओ साहिब कौन ने जिहड़े दरख्त दे नाल टेक ला के बैठे ने? मैसरा कहन लग्या अगे इन्ने साल हो गए ने आंदे जांदियां नूं कदे तू साडी खबर नहीं लई, कदे कुछ चाह पानी नहीं पुछया, अज तू पुछना कौन ने? ते अज गिरजा भी छड़ दिता ही, अज घर भी छड़ दिता ही, ये मामला की है? राहिब कहन लग्या जिहड़ा इस दरख्त दे थल्ले आके बवेगा आखिरी रसूल होवेगा। मेरी किताब दसती है, मेरा किताब दसती है, मेरा इल्म दसता है। और दूसरे नंबर पे तू कहने लगे कि राहिब मैं गिरजा घर बना के बैठा, मैं गिरजा घर बना के नहीं बैठा बल्कि इस रसूल के वास्ते कुल्ली पा के बैठा कि कदों सोना तशरीफ लेके आवेगा, कदों ज़ियारत नसीब होवेगी। ऐ मैसरा इस महबूब नूं अगे ना जान देवी, अगे यहूदी रहिंदे ने, दुश्मन ने, वो सारियां सिफतां जानदे ने, किधरे इन्हां नूं नुकसान ना देन। अल्लाहु अकबर। और राहिब हो के कुल्ली पा के बैठे ने ते हुजूर दे गुलामां दी मोहब्बत इश्क दा फिर की आलम होना चाहिए। अल्लाहु अकबर। मैसरा लिखते ने और राहिब ने पूछा तेन पता किवें लग्या? उन्हें कहा एक तो ये नंबर ते दूजे नंबर ते जदों तुसी घाटी तो वादी तो उचाई तो थले उतरे जे ना, मैं की वेख्या भी कोई दरख्त ऐसा नहीं, कोई पत्थर ऐसा नहीं जिहड़ा इनू सजदा ना करदा होवे, जिहड़ा इन्हां नूं सजदा ना करदा होवे। हर कायनात दी हर चीज सजदा कर रही सी। अल्लाहु अकबर। यह है मकाम मर्तबा। और सहाबा इकराम विच भी यह जज्बा पैदा होया। सहाबा इकराम ने अर्ज कीती आका ये तुहानूं जानवर आके सजदा करदे ने ते सानू भी इजाजत मिलनी चाहिए है ना। हुजूर ने मना फरमा दिता, फरमाया अगर शरीयत दे विच किसे नूं सजदा जायज हुंदा मैं हुक्म देंदा कि बीवी अपने खामद नूं सजदा कर दी। सहाबा कराम दे इस इज़हार तो पता लग गया कि दिल विच जज्बा की रखदे सन, उन्हां दा दिल विच मुहब्बत ते प्यार की सी। मैसरा लिख लैंदा है। अगे जनाब काफिला गया, मंडी दे विच पहुंचया। हजरत मैसरा कहंदे ने मामूल दे मुताबिक जाके दुकान दे विच सामान लगाया, खजूरां सत्तू इस तरह दे मुख्तलिफ चीज़ां सन। जदों लगाया फरमाया जिहड़ा गाहक आवे मेरी दुकान तो अगे ही ना जावे, मेरी दुकान तो अगे ही ना जावे। मैं हैरान हो गया भी अज तक तो सौदा भी पूरा नहीं लाया तो जेड़ा आंदा इत्थे ढेरी हो जाता है। हजरत मैसरा कहते ने मैं की कीता, रेट बदल दिता। जिहड़ी 5 वाली शै सी 10 रुपए, जिहड़ी 10 रुपए दी 20 रुपए, जिहड़ी 20 दी 40, जिहड़ी 40 दी 80 दी
ਉਹ ਕੋਈ ਵੀ ਰੇਟ ਨਾ ਪੁੱਛੇ, ਜਿੰਨੇ ਦੀ ਕਮਾਂ ਉਹਨੇ ਦੀ ਲੈ ਜਾਣ, ਜਿੰਨੇ ਦੀ ਕਮਾਂ ਉਹਨੇ ਦੀ ਲੈ ਜਾਣ। ਮੈਂ ਹੈਰਾਨ ਹੋ ਗਿਆ, ਸਾਰਾ ਸੌਦਾ ਮੁੱਕ ਗਿਆ। ਇੱਕ ਬਾਬਾ ਆਖਰ ਤੇ ਆਇਆ, ਉਹਨੂੰ ਚਾਦਰ ਚਾਹੀਦੀ ਸੀ, ਚਾਦਰ। ਉਹ ਕਹਿਣ ਲੱਗਾ ਮੈਨੂੰ ਚਾਦਰ ਦੇ। حضرت میسرہ نے جان بوجھ کے پیسے زیادہ منگے۔ بابا کہنے لگا مکی مہنگے بڑے ہو گئے نے، مکی مہنگے بڑے ہو گئے نے۔ کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا بابا جی تسی جویں آکھو گے انجی کر لیں گے۔ اس وقت تو بابا بول کے کہنے لگے میں جاننا وا اج اے سودا اج اے کاروبار حضرت میسرہ دی وجہ تو نہیں ہو رہا بلکہ تہاڈی ذات دی وجہ تو ہو رہا ہے۔ حضرت میسرہ نے ساریاں چیزاں لکھیاں، لیا کہ جناب سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ نو پیش کیتیاں۔ حضرت خدیجہ مزید متاثر ہویاں اور خود کریم آقا نو دعوت نکاح دعوت شادی دا پیغام بھیجیا۔ کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ تسی بھی مشورہ کر لو، میں بھی اپنے چچیاں دے نال مشورہ کراں گا۔ آپ نے جناب حضرت ابو طالب دے نال مشورہ کیتا، جناب حضرت امیر حمزہ دے نال مشورہ کیتا، انہاں نے اپنے چچیاں دے نال مشورہ کیتا۔ نکاح جناب منعقد ہویا، ایک طرفوں خطبہ پڑھنے والے جناب حضرت ابو طالب سن۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے نکاح دا خطبہ پڑھنے والے جناب حضرت بولو جناب حضرت ابو طالب سن۔ دوسری سائڈ تو نکاح دا خطبہ پڑھنے والے حضرت ورقہ بن نوفل سن۔ نوفل آپ نے انہاں دی طرف خطبہ نکاح پڑھیا، اس طرح شادی قرار پائی۔ اور نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ایڈی رئیسہ ہو کے ایڈی مالدار ہو کے 25 سال میرے نال اس طرح رہیے جس طرح کنیزاں خادمہ بادشاہاں دے نال رہندیاں نے، میری خادمہ بن کے میری کنیزہ بن کے رہیاں نے۔ اللہ اکبر۔ پھر حضور صلی اللہ علیہ وسلم نے زمین تے 4 لکیراں کھچیاں، کھچ کے صحابہ کرام نو فرمایا دسو اے لکیراں کی نے؟ عرض کیتیاں آقا اسی نہیں جاندے۔ فرمایا انہاں تو مراد تمام عورتاں نال 4 عورتاں افضل نے، دنیا دیاں جنیاں عورتاں آن گیاں انہاں نال فرمایا 4 عورتاں افضل نے۔ صحابہ کرام نے عرض کیتی آقا کیڑیاں کیڑیاں؟ فرمایا نمبر 1 سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا وسلام اللہ تعالی علیہا۔ دوجے نمبر تے فرمایا مخدومہ کونین ام الحسنین جگر گوشہ مصطفیٰ جناب سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا وسلام اللہ تعالی علیہا۔ نمبر 3 آپ نے فرمایا جناب حضرت آسیہ رضی اللہ تعالی عنہا۔ اور نمبر 4 جناب حضرت بی بی مریم رضی اللہ تعالی عنہا۔ فرمایا کائنات دیاں تمام عورتاں وچوں ساریاں عورتاں تو افضل تے شان تے مقام مرتبے والیاں نے۔ انہاں دے وچوں بھی پہلا نمبر حضور نے جناب سیدہ خدیجہ الکبریٰ نو عطا فرمایا۔ اور حضور اس قدر اس وفادار بیوی تو راضی سی، حضور نے 3 دن 7 دن 30 دن 40 دن غار حرا دے وچ جا کے بیٹھنا تے 40 دناں تو بعد لوٹ کے آنا تے کدے شکایت نہ لانی کہ پچھو میں نو حضرت زینب نے تنگ کیتا ہے، حضرت ام کلثوم تنگ کر دیا رہیاں نے، حضرت رقیہ تنگ کر دیا رہیاں نے، حضرت فاطمہ الزہرا تنگ کر دیا رہے نے۔ نا کسے قسم دی کوئی شکایت نہ لگانی، بلکہ جدو بھی کریم آقا نے لوٹ کے آنا اس قدر حوصلہ دینا، اس قدر تسلی دینی۔ یقین جانو لکھیا کتاباں چ بار دکھ تکلیف آنا تے ڈھال جناب حضرت ابو طالب نے بننا۔ ابو طالب ڈھال بندے سی، اور جدو حضور نے دکھاں تکلیفاں دے نال گھر آنا تے سکون جناب سیدہ خدیجہ الکبریٰ نے عطا فرمانا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جدو 40 سال آپ دی عمر مبارک ہوئی اعلان نبوت فرمایا تے حضرت خدیجہ الکبریٰ نے بغیر کسی دلیل تو بغیر کسی معجزے تو کلمہ پڑھ لیا۔ اور حضور دی اقتداء میں سب تو پہلے نماز پڑھنے والی بھی حضرت خدیجہ الکبریٰ ہے، جنہیں حضور دے پیچھے سب تو پہلے نماز پڑھی وہ جناب حضرت خدیجہ الکبریٰ ہے۔ آپ نے بغیر دلیل تو کلمہ پڑھیا تو حضور نے فرمایا تو دلیل نہیں منگی۔ عرض کی تھی آقا تسی تو ہونے اعلان نبوت فرما رہے، میں نے تو 15 سال پہلے ہی پتہ لگ گیا سی کہ تسی اللہ تعالیٰ دے آخری نبی ہو۔ پھر مقام مرتبہ کی آخری بات انہاں دی زندگی تے پھر حضور اس قدر انہاں تے راضی سن خوش سن کہ جدو آپ دا آخری وقت آیا تے گھر دے وچ نے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم بھی تشریف فرما نے، وفد آ گیا، اجازت علی کہ خدیجہ اگر اجازت ہوئے
تے میں وفد دے نال ملاقات کر لواں، آپ نے اجازت عطا فرما دیتی۔ جدو سرکار باہر تشریف لے گئے، آپ نے اپنی لخت جگر نو بھیجیا کہ او چادر عطا فرما دیں جنہ تے نزول قرآن، جدو قرآن نازل ہوندا سی تے جڑی چادر مبارک انہاں دے کولے زیب تن ہوندی سی، او من چادر مبارک عطا فرما دیں۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم رو پے اور رو کے فرمایا لو اردتی جلدی لأعطیتکی، اے ختیجہ میں تیرے تے اس قدر راضی ہاں، اگر تو میرے جسم دی جلد منگ دی تے میں جلد اتار کے پیش کر دیں گا۔ تو اس نے میرے کو چادر منگی ہے، چادر دی کی قیمت، چادر دی کی ویلیو ہے؟ فرمایا اگر میرے جسم دی اے چمڑی، میرے جسم دی اے جلد منگ دی میں جلد اتار کے دے دیندا اور زمانے نو پیغام دیندا کہ میں خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا تے اس قدر راضی ہوں۔ اج سانو بھی چاہیے کہ انہاں دی زندگی تو سبق حاصل کریے۔ ازواج مطہرات دے نال جس طرح حضور نے زندگی مبارک بسر کیتی، سانو پیغام لینا چاہیے۔ عورت نو پیر دی جتی نہیں سمجھنا چاہیے۔ یہ نہیں کہ باہر جناب بڑا بڑا اسی جناب رہیے دعوتاں یہ وہ سارے معاملات تے گھر دے وچ چلے جائیے تے ایک ایک روپے دا جناب حساب و کتاب لئیے۔ یہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی زندگی مبارک دا حصہ نہیں۔ حضور نے بڑی خوبصورت زندگی اپنی ازواج مطہرات دے نال بسر فرمائی، اور حضور جدو بھی خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دا ذکر مبارک آندا، بعض دفعہ آپ دی اکھاں مبارکاں دے وچ آنسو جاری ہو جاندے۔ اج کو بیوی دی تعریف کرے بندے آندے نے رن مرید ہے، ہاں جڑا کو بیوی دی تعریف کرے نا کہ آندا ہے رن مرید ہے جڑا بیوی دی تعریف کردا ہے۔ نا نا تو دین پڑھیا نہیں، اے رن مریدی نہیں بلکہ سنت مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم ہے۔ بیوی دی تعریف کرنا حضور کرتے ہوندے سن، بلکہ مدینہ شریف ایک مرتبہ پتہ لگ گیا کہ حضرت خدیجہ دیا سہیلیاں آئیاں نے، حضور نے بکری ذبح کی تھی۔ بکری ذبح کرن تو بعد حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ نے فرمایا کہ شوربہ زیادہ بنانا ہے، پانی زیادہ پانا ہے۔ عرض کی تھی آقا کی وجہ ہے؟ فرمایا میں نو پتہ لگ گیا کہ مدینہ شریف دے وچ حضرت خدیجہ دیا سہیلیاں آئیاں نے، میں چاہنا وا کہ انہاں نو بھی میں سالن پیش کراں، کھانا پیش کراں تاکہ میری خدیجہ دی روح نو سکون ملے۔ اور فوت شدگان دے حقوق دے وچوں ایک بھی آکے جو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے وفا کیتا، حضور پاسداری کر دے رہے، دنیا تو کو چلا جاوے حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان مبارک ہے باپ دے دوستاں نال، ماں دیاں سہیلیاں نال حسن سلوک کیتا کرو۔ جڑا حسن سلوک کرے گا ماں تے باپ دی روح قبر دے وچ راضی ہوے گی۔ یہ جڑا دوسرا ہے نا میرے ذمہ لگایا، پہلا حق جو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے بیان فرمایا اگر ماں یا باپ دنیا تو چلے جان تے انہاں نو اولاد غسل دے وے۔ اگر باپ فوت ہویا ہے تے بیٹا غسل دے وے، اگر ماں فوت ہوئی ہے تے بیٹی غسل دے وے۔ اور فرمایا جڑا غسل دے وے گا اللہ کریم انہوں اس قدر اجر و ثواب عطا فرمائے گا قیوم والدت امہو، فرمایا او اس طرح گناہ تو پاک ہو جاوے گا جس طرح اج ہی ماں دے پیٹ وچوں پیدا ہویا ہے۔ جڑا میت نو غسل دے وے تے جڑا اپنے باپ نو خود غسل دے وے، جڑی عورت اپنی ماں نو خود غسل دے وے، کیونکہ حضور دا فرمان ہے غسل دین والا امانت دار بھی ہوئے دیانت دار بھی ہوئے۔ کیا انہیں کو خزانے چوری کرنے نے؟ فرمایا نہیں، ہو سکتا ہے میت جسم وچ کو کمی رہ گئی ہوئے، کو عیب نظر آوے تے لوکاں نو دستا نہ پھرے بلکہ وہ دیتے پردے پاوے۔ فرمایا جڑا اس قدر غسل دے وے امانت داری دے نال دیانت داری دے نال اللہ کریم گناہاں تو اس قدر پاک اور صاف فرما دے گا جس طرح اج ہی ماں دے پیٹ وچوں پیدا ہویا ہے۔ تو اولاد دا پہلا حق یہ کہ ماں باپ نو غسل خود دین، ماں باپ نو غسل خود دین۔ بہت سارے بندیاں نو غسل دین دا طریقہ نہیں آندا، حالانکہ بالکل آسان طریقہ ہے۔ جس طرح غسل خود کریدا ہے ایویں ہی ماں باپ نو غسل دینا ہے۔ خود غسل کرن لگیا سی کی کرنے ہاں؟ سب تو پہلے اپنے ہاتھ دھونے ہاں۔ سب تو پہلے کی کرنے ہاں؟ اپنے ہاتھ دھونے ہاں۔ اگر پیشاب وغیرہ دی استنجا وغیرہ دی حاجت ہوئے تو پہلے وہ کرنے ہاں۔ تے میت دے واسطے بھی حکم ہے یہ کہ پہلے استنجا انہاں نو کرایا جائے، اس تو بعد جناب انہاں دی ہاتھ دھوتے جان۔ ہاتھ دھون تو بعد انہاں نو سب تو پہلے وضو کروایا جائے۔ جی اسی خود وضو کرنے ہاں، پہلے ہاتھ دھوتے پھر کلی تے نہیں کر سکتے،
روئی لے کے گلا کر کے انہاں دے ہونٹاں نو صاف کیتا جائے، پھر روئی لے کے گلی کر کے جناب نک صاف کیتا جائے، پھر پورے چہرے تے پانی بہایا جائے، پھر کونیاں تک جناب بازو پہلے سجا پھر کھبا، پھر سر دا مسا کرنا ہے، پھر جناب سجا قدم پھر کھبا قدم پیر دھونا ہے۔ یہ جناب وضو ہو گیا۔ وضو کرن تو بعد پورے جسم تے پانی بہانا ہے کہ جسم دا ایک وال بھی سکا۔ یہ کو کام موقع ہے، کیڑی مشکل ہے، کیڑا ڈارے، لیکن حقیقت ادو کھل دیئے جدو انسان دے جسم وچ روح نکل جاندی۔ او پیار کرنا والے، او سینے لگان والے اج ڈر رہے ہیں، اج خوف تاری ہے۔ سگا بیٹا باقی پوری جائیداد نو سنبھال لیا، پوری وراثت دا مالک بن گیا، لیکن اج باپ نو غسل دین دے واسطے تیار نہیں۔ کیا جاندہ امام صاحب نو بلا کے لے آؤ، فلاں صاحب نو بلا کے لے آؤ۔ اے انسان دی حقیقت ہے۔ میاں صاحب نے کڈی سونی گل کیتی ہے، بولو سبحان اللہ۔ آپ فرماندے نے جان دیوار ڈرانا بنے تے ہاتھ نہ لاندے ڈردے جان دیوار ڈرانا بنیو تے ہاتھ نہ لاندے ڈردے تے جنہ لئی تو پاپ کمائے اج کیتھے نے تیرے گھر دے۔ اللہ اکبر، توجہ کر، جنہ دی خاطر باپ ساری زندگی رب رسول نال لڑدا رہا، رب رسول نال جنگ کردا رہا، رب رسول نے منع کیتی سی رشوت نہیں لینی، یہ لیندا رہا، کیوں؟ تاکہ میری اولاد نو ہر سہولت نعمت ملے۔ رب رسول نے منع کیتا سی سودی کاروبار نہیں کرنا، باپ کردا رہا، کیوں؟ تاکہ میری بیٹی نو اچھی تعلیم ملے، اچھا جناب پڑھ جامن، انہاں دے خرچے پورے ہو جامن، وعدے گھاٹے کردا رہا، حلال حرام دا فرق نہیں کیتا۔ اج باپ دنیا تو گیا ہے، ماں دنیا تو گئی ہے، بیٹی ڈر رہی ہے، بیٹا ڈر رہا ہے، اے انسان دی حقیقت ہے۔ تو انہاں دی خاطر رب رسول نال لڑدا رہا، رب رسول دی مخالفت کردا رہا، کاش رب رسول دا کہنا من لیندو، رب رسول دنیا تے بھی راضی ہو جاونا، قبر حشر وچ بھی راضی ہو جاونا، لیکن نہیں، اس مقام تے کہنا نہ منیا۔ ایک گجن سے وچ کچھ ساتھی آئے نے، وہ میں نے سپیشل کہہ کے گئے نے بھی تھوڑی دیر سور بھی لانی ہے، سور تاں لاواں گا بھی دونوں بھی سور لگے تھا، ہاں دونوں سور لگے گی، ہاں بولو سبحان اللہ۔ اس حقیقت نو سخی سلطان العارفین پیر حق بہو رحمت اللہ تعالی علیہ آپ نے بھی بیان کیتا ہے، بولو سبحان اللہ۔ آپ فرماندے نے جیند کی جان میں سار میادی او جانے جو مردہ پانی اتے خرچ لبیندا گھر دا ایک بچھوڑا ماں پیو بھائیاں
بچ حیاتی مردا تو پہلا حق کے وے باپ چلا جاوے بیٹا غسل دے وے ماں چلی جاوے تے دھی غسل دے وے مدنی پاک سرکار نو غسل دی ضرورت کوئی نہیں سی کیونکہ نبی پاک ہوندے نے اللہ اکبر پھر بھی مدنی پاک سرکار نو غسل مبارک دتا گیا تاکہ شریعت پوری ہو جاوے اللہ اکبر مدنی پاک سرکار دا بیٹا بالغ کوئی نہیں سی نابالغ عمر دے وچ دنیا تو پردہ فرما گئے پھر شریعت دا حکم ہے اگر بیٹا نہ ہووے میت نو غسل او دے وے جڑا اس تو بعد دا قریبی ہے مدنی پاک سرکار دنیا تو گئے نے غسل مبارک پیر علی نے دیتا ہے اللہ اکبر بلکہ بعد وچ کسے نے پیر علی تو پوچھیا دہانو علم اینا کیویں آیا ہے ایڈے وڈے وڈے دعوے کر دیو مولا علی شیر خدا فرمان دے نے جدو مدنی پاک سرکار نو غسل مبارک دتا سی پانی دے چند قطرے اکھاں مبارکاں تے کھڑے رہ گئے سن میں علی شیر خدا نے اپنے ہونٹاں دے نالوں نہ قطریاں نو پی لیا سی اونا قطریاں نو پی لیا سی بس قطرے پین دی دیرے کائنات دا ذرہ ذرہ علی تے روشن ہو گیا پہلا حق کے وے دوسرا حق کے وے کہ باپ چلا جاوے تے بیٹا جنازہ پڑھاوے بیٹا کی پڑھاوے جنازہ پڑھاوے اس قدر اہل ہوئے کہ باپ دنیا تو چلا گیا ہے ماں دنیا تو چلی گئی ہے تے اس قدر اہل ہوئے کہ انہاں دا کم از کم جنازہ خود پڑھاوے کیونکہ جس کفیت نال انہیں پڑھانا امام مسجد بھی اس کفیت نال ہے نہیں پڑھانا او دے جسم دے لون دے وچ رکت تے نرمی تاری ہونی ہے کہ میں اپنے باپ دا خود جنازہ پڑھا رہے ہیں رو رو کے پڑھاوے گا گریہ زاری کر کے پڑھاوے گا دوسرے تے کفیت تاری نہیں ہونی اس واسطے فرمایا کہ دنیا تو کچھ چلا جاوے تے اولاد اس قدر چھوڑ کے جاوے او اس قدر اہل ہوئے کہ کم از کم انہاں دا جنازہ تے پڑھا لیں اللہ اکبر ادھے واسطے پھر اہل بیت دا سہارا لینا پے گا سیدہ خدیجۃ الکبریٰ نو دیکھو انہاں دی گود نو ویکھو تے انہاں دی تربیت فاطمہ الزہرا دی شکل وچ نظر آندی ہے ہاں گودے خدیجۃ الکبریٰ نو دیکھو تو تربیت فاطمہ الزہرا دی شکل چ نظر آندی ہے اور گودے فاطمہ الزہرا نو دیکھو تو تربیت حضرت امام حسن تے حسین دی شکل وچ نظر آندی ہے کہ انہاں نے اولاد دی کس قدر تربیت فرمائی سی کہ اولاد دی تربیت اس طرح کرو اور نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان مبارک بھی ہے فرمایا ادبوا اولادکم علی ثلاث خصال حب نبیکم وحب اہل بیتہ وتلاوت القرآن فرمایا اپنی اولاد نو 3 چیزاں ضرور سکھایا جی کتنیاں چیزاں نمبر 1 فرمایا میری محبت سکھایا جے نمبر 2 میری اہل بیت دی محبت سکھایا جے اور نمبر 3 قرآن دی تلاوت سکھایا جے قرآن دی تلاوت سکھایا جے حضرت خلیفہ ہارون رشید آپ دی زندگی دا بڑا خوبصورت پہلو اور بڑا خوبصورت واقعہ آپ وزیرہ مشیرہ دے نال جا رہے نے ایک چھوٹا جا بچہ سی اس نے فرمایا وضو دے فرائض کتنے نے اس نے کیا 4 چہرہ دھونا قونیاں سمیت دونوں ہاتھ دھونے سر دا مسح کرنا تے نمبر 4 پیر دھونا آپ نے فرمایا غسل دے فرض کنے نے وہ کہنے لگیا 3 قلی کرنا نک دی نرم ہڈی تک پانی پہنچانا نمبر 3 پورے جسم تے پانی بہانا کہ ایک وال بھی خشک نہ روے
وہ فرمان لگے نماز دے ارکان کتنے نے؟ آپ نے دسے 7. نماز دیاں شرائط کتنیاں نے؟ انہیں کیا 6. آپ بڑے متاثر ہوئے، چھوٹا بچہ ہو کے تے فوراً جناب جواب دے رہا ہے. آپ نے 2 دینار کڈے انہوں پیش کیتے. وہ کہنے لگیا میں علم اس واسطے نہیں پڑھیا. آپ اور متاثر ہوئے. آپ کہنے لگے بیٹا میں تینوں بطور انعام دے رہا، تیرے علم دا بدلہ نہیں دے رہا. آپ نے فرمایا اگر 2 لواں گا ابو مارے گا. انہیں کہا کیوں؟ انہوں کمی انعام ملیا سی، بادشاہ نے انعام دیتا ہے. انہیں کہا میرے ابو نے مننا نہیں بھی بادشاہ ہو کے تے 2 دے رہے ہے. میرے ابو نے مننا نہیں کہ بادشاہ ہو کے تے 2 دے رہے ہے. بادشاہ دے جناب دل نو جملہ لگیا، پوری تھیلی اشرفیاں والی انہوں جناب دیتی تے کیا جا بیٹا چلا جا، دل میرا باغ ہو گیا ہے. تھوڑا جگے گئے ایک لوہار بھٹی چلا رہے ہے. انہوں کیا 10 وضو دے فرض کنے نے؟ کہنے لگیا 7. کی کہنے لگیا اجی میں 9.5 جوان نسل نو پوچھو جناب غسل دے فرض کنے نے؟ وہاں دے 3 صابن تیل تولیہ. ایڈے دین تو دور ہو گئے کہ سانو پاکی نہ پاکی دے مسائلہ دا نہیں پتا. اللہ اکبر. حالانکہ سکھنا ضروری نے، واجب نے. جو کم کر رہے ہو دے مسائلہ دا جاننا ضروری ہے. اگر کو تاجر ہے تو انہوں تجارت دے مسائل سکھنے پہن گے. میں نے پھر جملہ یاد آ گیا، اج جسی کاروبار کر کے تجارت کر کے پیسہ کمانے ہاں. خدیجہ تو کبریٰ کائنات وچ واحد خاتون ہے جنہوں تجارت وچ مصطفیٰ ملے نے. ہائے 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 ہائے. جنہوں تجارت وچ مصطفیٰ ملے نے، جنہوں نفع وچ مصطفیٰ ملے نے، اس تو بعد ہی تے مصطفیٰ نے ہمیں بھری ہے کہ میں تیار ہوں. انہوں نے کہا میں بھی تیار ہوں. جو کم کر رہے ہیں وہ دے مسائل جاننا ضروری ہے. وہ لوہار نو نہ آئے. بادشاہ نو بڑا غصہ آیا. بچے تو پوچھے فوراً. بادشاہ نو یہ بابا ہو کے تینوں دین اسلام دے بنیادی مسائل نہیں آ رہے. کہنے لگے کوڑے مارو. چوک دے وچ جدو کوڑے مارے لگن لگے تو بچہ بھی آ گیا. انہیں دورو ہی اشرفیاں والی تھیلی بادشاہ دی طرف پھینکی. بادشاہ بڑا حیران ہویا کہ با ادب بچہ ہو کے تے کڈی گھٹیا حرکت کر رہے ہیں. کہنے لگے بچے خیرتے ہیں. بچہ کہنے لگیا میرے پیچھے جو کچھ بھی ہے میرے اس باپ دی محنت دا نتیجہ ہے. ہاں اگر بدلہ لینا ہے دے کولوں دیوار تو پاس چلا جا، قبرستان ہے، قبرستان دے وچ دے ماں باپ لیٹے ہوئے نے. انہاں دیاں قبراں نو جا کے کوڑے مار جنہاں نے اپنے بیٹے نو دین نہیں سکھایا. میرے باپ نے دین سکھان دے وچ کسی قسم دی کسر نہیں چھوڑی. اگر کسر چھوڑی ہے تو میں سامنے کھڑا، میں سامنے کھڑا پوچھ کی پوچھنا ہے، میں تینوں جواب دیاں گا. بادشاہ بڑا حیران ہویا، لا جواب ہو گیا. آج کل دے والدین تو پوچھنا چاہنا اگر ساڈے کولوں تو چلو کمی رہ گئی ہے دین سکھن وچ، اسلام سکھن دے وچ، شریعت سکھن دے وچ، کم از کم اپنی اولاد نو محروم تے نہ رکھی. اپنی اولاد نو محروم نہ رکھیے. انہاں نو دین اسلام دے مسائل سکھائیے تاکہ جدو اسی دنیا تو جائیے تے کم از کم ساڈا جنازہ پڑھان دے اہل حقدار ہیں. تیسرا حق جو شریعت نے بیان فرمایا اگر والدین دے ذمہ قرضہ ہے تے او اولاد اتارے. قرضہ کیونکہ قرضہ شریعت نو بھی شہید نو بھی معاف نہیں. اور قرضے دیاں 2 قسماں نے، ایک ہے بندیاں دا قرضہ اور ایک ہے رب دا قرضہ. اسی بندیاں دے قرضے دی طرف توجہ کرنے ہاں، اتارنے ہاں، لیکن جو رب دا قرضہ ہے اگر نمازاں نہیں پڑھیاں، باپ صاحب استطاعت سی حج نہیں کیتا، روزے نہیں رکھے، شریعت کہندی ہے انہاں دی طرفوں فدیہ دے وی اولاد. فطرانہ جنوں اسی کہنے ہاں ایک نماز دا او فطرانہ دے وی. ہن آکھو گے اتنے روپے بن جان گے پھر کیتا جاوے؟ کیا 1 مہینے دیاں نمازاں دا فطرانہ جمع کر لوے مثلا 10,000 بندا ہے. ایک میں مثال دے رہا 1 مہینے دیاں. باپ نے 14 سال یا 15 سال یا 20 سال نمازاں نہیں پڑھیاں، کسے غریب نو مستحق نو بلا کے لوٹ پوٹ کردہ رہے، انہوں دیوے پھر لے لوے، پھر دیوے پھر لے لوے، پھر دیوے پھر لے لوے. اس طرح 10,000 نو بار بار گھماندہ رہے. جدو کہے کہ 14 سال 15 سال دیاں نمازاں دا فطرانہ فدیہ پورا آ گیا، ادو نو آخری مرتبہ 10,000 دے دے. ہاں جی اس قدر ماں باپ دے. اے تیسرا حقوق ہے جدی طرف ساڈی توجہ نہیں. بادشاہ سی او بابیاں کولے جاوے تے بابے کہن لگے بھی بادشاہ تسی ایویں تکلیف کیتی، سانو کہنا سی آ جانا سی. بادشاہ بڑا پریشان ہویا بھی میری
جڑی درد ہے نا اے دی دوائی کسے کول بھی نہیں. او وزیر کہن لگے ایک بابا رہ گیا ہے, انہاں دا نام ہے حضرت فضیل بن ایاد رحمت اللہ تعالی علیہ. کہن لگے چلو اس بابے کولے لے چلو. رات دا وقت سی, بادشاہ وزیراں مشیراں دے نال گیا, دروازہ کھٹکھٹایا, پوچھیا کون؟ تے وہ کہن لگا بادشاہ. حضرت فضیل بن ایاز کہن لگے میں تو نہیں بلایا میں تو نہیں بلایا. بادشاہ کہن لگا لے اس بابے کول ساڈی دوائی جے. کہن لگے تسی نہیں بلایا, اسی آپ ہی چل کے آ گیا, مہربانی کرو ٹائم دیو. انہاں فرمایا پھر فقیراں دے دروازے کھلے ہی ہوندے نے, آجو. اگے آئے, جدو سلام لیا حضرت فضیل بن ایاز نو جدو نرم نرم ہاتھ لگے نا بادشاہ دے, تے کہن لگے ایڈے نرم ہاتھ کدرے اگ وچ نہ سڑ جان. بادشاہ نو جھٹکا لگیا, کہن لگیا بابا جی میں اس واسطے ہی آیا بھی کدرے اگ وچ نہ سڑ جان, دسو میں تہاڈی کی خدمت کر سکنا. آپ نے فرمایا مینوں کسی چیز دی کوئی ضرورت نہیں. کہن لگے کوئی پیسیاں دی کوئی تہاڈی ذمہ قرضہ ہوے؟ فرمایا ہاں قرضہ ہے. کہن لگے دسو میں دین واسطے تیار ہاں. حضرت فضیل بن ایاز کہن لگے اللہ دا قرضہ ہے, دے سکنا ہے تے دے. اللہ دا قرضہ ہے, دے سکنا ہے تے دے. انہیں کہ اللہ دا کی قرضہ ہے؟ آپ فرمان لگے جنیاں نعمتاں دتیاں نے نا میرے کول او حق ادا نہیں ہو سکیا, میں اودیاں نعمتاں دا شکر ادا نہیں کر سکیا. حضرت شیخ سعدی شیرازی رحمت اللہ تعالی علیہ آپ فرمان لگے بندے نالوں ککڑی چنگی ہے, دیسی مرغی چنگی ہے. پوچھیا بابا جی انسان اشرف المخلوقات ہو کے تے اودے نالوں دیسی ککڑی چنگی کیویں ہو گئی؟ حضرت شیخ سعدی کہن لگے پانی دا ایک گھٹ بھر کے دو باری کر دیے. پوچھا کی کر دیے؟ فرمایا پانی دا ایک گھٹ بھر کے رب دا دو باری شکر ادا کر دی. رب دا دو باری شکر ادا کر دیے, انسان نہ شکر آئے. حضرت فضیل بن ایاز فرمان لگے اگر قرضہ اتارنا ہے تو رب دا قرضہ اتار. بادشاہ لا جواب ہو گیا. تو دوستو تیسرا حق وہ ہے قرضہ. اگر والدین دے ذمہ قرضہ ہے تو انہاں دا قرضہ ادا کیتا جاوے. نمبر 4 والدین دے جان تو بعد انہاں دے واسطے استغفار کیتا جاوے. جنازہ صرف ایک مرتبہ, لیکن استغفار قدم قدم تے گھڑی گھڑی لمحہ بلمحہ دعا جدو کرے, یہ دعا کرے کہ یا اللہ میرے والدین دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما دے, میرے والدین کو جو غلطیاں کوتاہیاں نافرمانیاں ہوئیں یا اللہ ماں بار بار کردہ رہے. یہ زندگی بھر ہے اور حضور فرماندے نے میری امت مرحومہ ہے, گناہ لے کے قبراں وچ جان گے, جدو قبراں وچ اٹھن گے ذرہ بھر بھی گناہ ذمہ نہیں ہوئے گا. صحابہ کرام بڑے حیران ہوئے, آقا او کس طرح؟ فرمایا بھی استغفاری والدکا, فرمایا پچھو نیک اولاد سی جڑی انہاں واسطے دعا کر دی سی. انہاں دی دعا دے صدقے اللہ پاک نے والدین دے تمام گناہ معاف فرما کے بالکل انہاں دا نامہ اعمال صاف فرما دیتا ہے گناہ ماتوں. اور پنجواں حق اولاد دے ذمہ والدین دا اے وے کہ والد دے دوست اور ماں دیاں سہیلیاں دے نال حسن سلوک کیتا جائے. حضور صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا انہاں دی روح نو تسکین ملے گی, سکون ملے گا. حضرت عبداللہ ابن عمر, حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دے صاحبزادے, آپ نے ایک نوجوان نو سواری دے دی تھی, جیب دے وچ جڑا سامان سی سارا کچھ کڑ کے دے دیتا. آپ دے صاحب کہن لگے اے جوان کون سی؟ رنگ بھی سیاہ اور تساں نے سواری بھی دے دیتی, سارا سامان بھی دے دیتا. حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگے اے صاحب میرے باپ دا دوست سی. اور ایک حدیث پاک دا مفہوم ہے کہ جو اپنے والدین دے دوستاں دے نال حسن سلوک نہیں کردا اللہ او دے ایمان دے نور نو بجھا دیندا ہے. انہاں دے ایمان دے نور نو بجھا دیندا ہے. جڑی اولاد اپنے والدین دے دوستاں نال حسن سلوک یا او رویہ یا او رشتہ داری نو برقرار نہیں رکھدے. چھٹا حق اور آخری حق او اے ہے جو شریعت مطہرہ نے بیان فرمایا ہے کہ ماں باپ دے جان تو بعد اولاد انہاں دی قبر تے جایا کرے, انہاں دی قبر دی زیارت نو اپنے اوپر لازم سمجھے. اور ایک حدیث پاک دا مفہوم ہے کہ جو اپنے والدین دی قبر دی جا کے زیارت کرے اللہ کریم اس نو مقبول حج دا ثواب عطا فرماندا ہے.
اور ایک روایت وے حضور نے فرمایا جدو ایک زیارت کرن والا خود مرے گا ایدی قبر دی زیارت کرن دے واسطے اللہ دے نوری فرشتے آن گے. تو اے حقوق نے جو اولاد نو چاہیے کہ وہ ادا کرن. ماں باپ ساڈے واسطے کس قدر تکلیفاں جھیلدے نے, کس قدر جناب اپنے سکون نو بے سکونی دے وچ چینج کر دینے, کس دی خاطر؟ اولاد دی خاطر. اولاد نو بھی چاہیے کہ ماں باپ اگر دنیا تو چلے جان تو انہاں دے حقوق جڑے نے وہ اچھے طریقے دے نال شریعت مطہرہ دی روشنی دے مطابق ادا کرن, تاکہ شریعت بھی اس شخص تے راضی ہو جاوے, ماں باپ بھی راضی ہو جان. اللہ پاک ساڈی حاضری نو قبول فرماوے. اتفاق کمیٹی نو اللہ پاک دین دنیا دیاں نعمتاں نال بھلائیاں نال مالا مال فرماوے. اللہ پاک اسی طرح محبت نال, پیار نال, اتفاق نال اس پروگرام نو مزید اس تو اگے بڑھا چڑھا کے چلان دی توفیق عطا فرماوے, آسانیاں پیدا فرماوے, اسباب اور وسائل پیدا فرماوے. اللہ پاک ہر طرح دی پریشانی تو محفوظ فرماوے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.